جناب کے سامنے ذاکر آل محمد نجف عباس بخار فضائل مصائب محمد و آل محمد بیان فرمیسن بار محمد و آل محمد صلوات بھائی بنو میں سجاد ہاں میرے کو رپورٹ موجود ہے میری دھی ہسپتال داخل ہے سجاد ہاں مسافر ہاں بڑا دور دا سفر کرتا ہاں آل محمد تو کہیں دا متحاج نہ کرے صدقہ سارے تحرام ہے پنجمہ حق سمیت ہے خون سمیت ہے مولا امام حسین تو کہیں دا متحاج نہ کرے التماس دعا بسم اللہ الرحمن الرحیم صلوات محمد و آل محمد ذات پاک صلوات پڑھنا عظیم عبادت ہے سارے رل کے اچھی صلوات پڑھ لو نعرہ تکبیر اللہ پوری کائنات دا مالک و خالق ہے آواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری حسینیت سارے بولو حسینیت یزیدیت یزیدیت یزید لعنت محمد و آل محمد تمام دشمن لعنت محمد و آل محمد دی عظمت بابا دے بلند صلوات دعا ہے مالک کائنات تو رٹ رویا سادہ تم مومنین دی پر خلوص صفیزا بچھائی میں حقیر گناہگار سمیت ذاکرین دی پڑھائی سنی اپنی بارگاہ قبول فرمانا سادہ وسترانو ویڑے جتھے بہن تے بھرا دا ذکر ہوندا ہے سدا بستیاں رانو بستیاں جتھے سرکار وفا دا عالم لہرد ہے او بوئے وسن جڑ پاک بطول دے بوئے دا حیا کرندے نے او حد کدی کسے کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتمے شبیر واسطے بلند ہوندا ہے کچھ بندے آمین شامل نہیں ہوئے دعا دی قبولیت معیار راک کر نہیں ہوتا دعا دی قبولیت معیار اے مجلس حسین علیہ السلام ہر ممبر تے ہر مجلس وچ گزارش کرتا رہنا پڑھن والا عالم ہوئے ذاکر ہوئے ڈٹھایا ہوئے نہ ڈٹھایا ہوئے سنیا ہوئے نہ سنیا ہوئے دعا منگے تے آمین کی کرو وجہ دعا منگن والا چہرہ تبدیل ہو سکتا ہے قبول کرن والا چہرہ تبدیل نہیں ہو سکتا جڑے بیمار ان مالک سے تے کلی عطا فرمائے جڑے بے اولاد ان مالک اولاد ندین عطا فرمائے جڑے تنگ دست ان مالک وسیع رزق عطا فرمائے اس نگری دے جتنے ادار دنیا تو ٹر گئے مالک درجات بلند فرمائے میری حیثیت میری اوقات نہیں کہ میں بابا جی واسطے دعا منگا ایسیا ہستیاں جڑیاں صحیح محنت وقت دے ولی فقیر سید آزادار سید دنیا تو انتقال کر گئے مالک مزید درجات بلند فرمائے اس گھر میں مالک قیامت تائیں آباد و شاد فرمائے انہاں دے بیٹے انہاں دے بھرا انہاں دے خاندان مالک کسے کمینے دا محتاج نہ بنائے جتنے حاضر بیٹھے ہو مالک تو کسے کمینے دا محتاج نہ بنائے خصوصی دعا میرے بھائی منیر حسین مالک انہاں دی والدہ درجات بلند فرمائے ساڈا بھتیجا ہی مالک اس دے درجات بلند فرمائے مالک اس خاندان نو ویراواں نو قیامت تائیں آباد و شاد فرمائے
سادات جتھے جتھے موجود ہے مالک عزت پردے سلامت رکھے سانو متیاں نو سانو نوکراں نو نسل رسول دا حیا کرن دی مالک توفیق عطا فرمائے لکھاں کروڑاں دی حکو دعا حجت خدا بقیت اللہ سرکار قائم دا مالک جل ظہور فرمائے دعواں دی قبولیت واسطے ذکر پاک دی قبولیت واسطے سارے رل کے بابا دے بلند صلوات اجازت میں نوکری شروع کرا دی کوئی ذاکرے نہیں جتنے سید بیٹھے ہیں تھوڑے نوکرانی دا پتراں جنہیں ماتمی تعداد تھوڑی جتیاں دی خاک ڈیوٹی دی ابتدا نوکری دی ابتدا اپنے حصے دی نماز دی ابتدا ایک روپائی تو کرنا چاہنا جنہیں بھی بغض ہے تطہیر کے گھرانے سے جنہیں بھی بغض ہے تطہیر کے گھرانے سے کسی مسلک دا نام نہیں چاہیا کسی فرد وحد دا نام نہیں چاہیا لفظ ہی تو شروع کیتے ابتدائی جنہیں بھی بغض ہے تطہیر کے گھرانے سے پاک کہتے رہو پھر بھی پلید رہتے ہیں سب کے نام پاک نسل دی خیر ہوئے پاک کہتے رہو پھر بھی پلید رہتے ہیں چلو جڑے نہیں شامل ہوئے کدی سوچیا نہیں سارا سال بندے ساڈے نال روٹین دا نارمل پوزیشن ہے انہاں نے ساڈیاں ملاقاتاں ہوں محرم دا چن چڑے تو انہاں دے چہرے دے تیور بدل ویندے پانچ دس بندے اسی روزانہ انہاں دی گلی چ گزریے تو کوئی اعتراض نہیں محرم وچ اسی گزر ملی ایف آئی آر پرچے رولا ہے جی پتھر اکٹھے کر لیندے یہ وجہ کی نے سارا سال مدیر صحت کوئی ساڈے تے شکوا نہیں کوئی بخل نہیں کوئی اعتراض نہیں وجہ کی اس دا مطلب میں دسا نہیں جد نہیں الیکشن ہو رہے ہیں الیکشن ووٹنگ تھوڑے پاس کوئی الیکشن ہو رہے ہر بندہ اپنی پارٹی شو کریں دے نہیں تو سب پیچھا رہ گئے ہوں ہر بندہ پارٹی شو کریں دے جنہیں نہیں شامل ہوئے میں بات دادا جنہیں بھی بغض ہے تطہیر کے گھرانے سے پاک کہتے رہو پھر بھی پلید رہتے ہیں جب آیا ماہ محرم تو کھل گیا یہ راز ہمارے ملک میں کتنے یزید رہتے ہیں شاباش اللہ ہتھا دی خیر بسم اللہ بسم اللہ دی خیر بڑی مہربانی بھائی بسم اللہ کر رہی خیال رکھنا علی کے دشمن کئی لباسوں میں ڈھل رہے ہیں خیال رکھنا علی کے دشمن کئی لباسوں میں ڈھل رہے ہیں ہے بغض حیدر کی آگ ایسی جہاں منافق پہ جل رہے ہیں علی کا کھا کر علی کو بھونکنا ہے تیری فطرت میں شامل بننا تمہارے جیسے کروڑوں کتے علی کے ٹکڑوں میں پل رہے ہیں بھائی جان نے سطر پڑھی تمہیں لکھ کے اللہ درجات بلند کرے محسن نقوی صاحب کی سطر تڑپ رہے ہیں تڑپنے والے مچل رہے ہیں مچلنے والے صدا سے جلتے ہیں جل رہے ہیں بغض حیدر میں جلنے والے عجب یہ سلسلہ ہے محسن عجب ہی ہم نے روش یہ دیکھی علی کے در پہ ہی بھونکتے ہیں علی کے ٹکڑوں پہ پلنے والے بسم اللہ نسل دی خیر ہو شعور رات لہو میں اتار دیتا ہے بندے دن ہر ویلے علی علی کریں گے رانی اللہ جانے لب دائنا نو کیے کام کاروبار چھوڑ کے آدن شاہ جانے ترا جانے لین جانے تے حسین جانے جھلے نا کملے نا آتل دسی شعور رات لہو میں اتار دیتا ہے یہ خد و خال کی صورت نکھار دیتا ہے علی کے ذکر سے قسمت سوارنے والو علی کا ذکر تو نسل سوار دیتا ہے عظیم تحفہ جلی نہ دیندا جی پنجابی زبان دی بھائی عظیم تحفہ جلی نہ دیندا
विला ना देंदा वली ना देंदा। दाद मेहनत काफी हो गई हूँ, पिछले जाकर थोड़ी जी बचा रखी, ठीक है हूँ तुम्हारी मैं राजी हाँ। अल्लाह तुम्हारी जिंदगी करे माँ बोल नसीब होवे। अजीब तोहफा जली ना देंदा विला ना देंदा वली ना देंदा जवार दस क्या बने हर साडा जे अल्लाह साको अली ना देंदा। सोनी सलवात मोहम्मद वाल मोहम्मद इज़्ज़त पाक। और याद रखो तुहाडी जितनी बातें वह इबादत है ये नाल ला शरीक भी शरीक है। सोने सलवात पढ़ो आले मोहम्मद दा शरीफ फरमाओ ऐसा तैयब तायर घराना जिन्हें दरूद पढ़िए तला नमाज कबूल करेंदा न पढ़िए तला नमाज भी कबूल नहीं करेंदा। अपनी नमाज की कबूलियत वास्ते सलवात पढ़ लो। बहुत ही अजीम घर दे चश्म चराग सुल्तान मजाक करी पीर सैयद साफ़ हुसैन शाह इनके फर्जंद अर्जमंद खुशामद नहीं मौजूदा जाकरा चूं पीरों शाह साहब मेरी पसंदीदा मौला दिन के दराज फरमाए तबीयत हो तो मैं जनाब नदीक तजीदा दो मैं तलब दुआ बाबा जी आ गए मैं अच्छा सोनी सलवात मोहम्मद जिन्हें बने दस पास ख्याल है शुरुआत पढ़ो उन्होंने जिक्र ख्याल होने।
में सोनी सलवात के नाम में थोड़ा थोड़ा क्या आ गया बच्चा माहौल थोड़ा डिस्टर्ब किए तो सांतिया सोता इजाजत है कसीदा में पढ़ने लगा लफ्ज करबला करबला दे आशिक करबला दे मुश्ताक करबला दी खैरात खावन वाले लफ्ज करबला हुण नसीबा नू जगावे करबला हे तमन्ना ਕਰਬਲਾ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤੇ ਦਿਲ ਦੀ ਗਹਿਰਾਈ ਨਾਲ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀ ਦਾ ਬੁਲੰਦ ਕਰਦੇ ਹੋਇਆ ਕੁੱਲੇ ਮਾਨ ਯੰਗ ਜ਼ਬਾਨ ਜ਼ਬਾਨ ਕੇ ਸਾਥ ਦਿਲ ਵਾਲਾ ਅਲੀ ਵਾਲਾ ਅਲੀ ਵਾਲਾ ਕਰੇ ਹੈਦਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬੇਵਫਾ ਹਰਗਿਜ਼ ਨਾ ਆਵੇ ਦੁਆ ਤੁਹਾਡੀ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਰੱਖ
के शेर पढ़ लगा जी चौवी घंटे कम अज कम एक बारी तो जरूर नहीं तो ज्यादातर पांच बारी तो जरूर मंगते हो दुआ तुहाडी ना हुई तो गिरबान मेरा हाथ तुहाडे जो दुआ तुहाडी हुई तो हाथ दाद वास्ते अगे बुलंद पे होंगे मत मजीद बुलंद होने चाहिए दुआ तुहाडी प्यार प्यार शेर दे रंग सुनहरा सदके जावा हुण नसीबा चुप बैठे जोर तुहाडा लगना नहीं इसलिए हर मजलिस इस तरह फरमाइश नहीं ना पूरी जी एक अद्धी मजलिस चलो बुजुर्गों के अंदाज की एक सत्र कसीदा नवा तर्ज पुरानी बुजुर्गों को दुआ की खातर कसीदा भी मैं अलमा के बाद सादा सुना तबीयत
ذکر کراون والے دی خیر نبی سونے دی دعا ہے زہرا مگر زہرا دی بہت بڑا تقریر جڑا تہاڈے سامنے ایڈی سونی معرفت علی میں بھلے چ معرفت علی لوکاں چ بڑی بڑی معرفت دی گل کرن لگا اک لو استعمال ہوندا ہے پاک ممبر دے پیران شاہ جی وے سیدہ دے لال جڑے نا اے سکے نانے دے ہودار نہیں رکھ جلوس برآمد حسین بادشاہ دی سواری پیچھے علامہ عباس آگے صدقے جاوا میں تھوڑی معرفت تو صدقے یہ معرفت ویل کے میں گل کی تھی اس سال اسی ہاس اکٹھے سرکار تے میں ساری ساری سنگت مالک سلامت رکھے جڑے نہیں گئے مولا تن ملے بننے کربلا اسا اکھی نال دیکھو بابا جی ایڈی وڈی کریمی سیدہ دلال دی میں دعویٰ کیتا ہے منیر بھائی عباس تک ادھار نہیں رکھتے اکھی نال ویل کے نہیں رکھتے اس دی وجہ بین الحرمین روزہ حسین بادشاہ دا زری حسین بادشاہ دی حرم مولا حسین دا تلے اُتے علم عباس دا نہیں کچھ بندے تھک کے بیٹھے حسین دا روزہ تلے علم عباس دا اُتے اے وجہ کیے وفا گا دیے حیا گا دیے دعا گا دیے بہت بڑا تخیل پہ دینا اے راز کیے حسین دا روزہ تلے علم عباس دا اُتے سر جاؤ تے راز پہ سنیں دا حسین دکھا دی
Shaggy.